اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم صل علی سیدنا مولانا محمد وعلی آل سیدنا مولانا محمد بقدر حسنہ و جمالہ، صلوا علیہ وآلہ۔ سجنو تے بیلیو، ساڈے سچے سودے دی اج دی بیٹھک دا موضوع ہے بزرگاں دا سایہ تے استاد دی قدر۔ کہندے نیں کہ کسے ملک دے وچ اک بہت ہی نامی گرامی پہلوان سی کہ جیہڑا کدی کسے توں زیر نہیں سی ہویا۔ بڑے بڑے دنیا دے سورما اوہنوں شکست دین واسطے چیلنج کردے سی تے منہ دی کھا کے واپس چلے جاندے سی۔ جدوں اوہ اپنے فن عروج تے سی تے اوہنوں خیال آیا کہ مینوں اپنا ایہہ فن کسے دے وچ، کسے صاحب استطاعت بندے دے وچ، اپنے کسے خاص شاگرد دے وچ ایہہ منتقل کرنا چاہیدا۔ اوہنے اک شاگرد دا چناؤ کیتا، جیہڑا کہ بڑا سمجھدار تے بڑا فرمانبردار سی۔ اس شاگرد نوں اوہنے 364 دا اپنی پہلوانی دے سکھا چھڈے، اک دا نہیں سکھایا۔ وقت گزردا رہیا۔ اوہ استاد، اوہ پہلوان جیہڑا سی، اوہ عمر دے اس حصے چ جا پہنچیا کہ بڑھاپا غالب آ گیا اوہدے تے، تے اوہ بچہ جیہڑا اوہدا شاگرد سی، اوہ اپنی نوجوانی دے عروج تے سی۔ اپنے استاد طرح اوہ وی ناقابل شکست سیگا، لیکن شاید کہ اوہدا اوہ ظرف اپنے استاد ورگا نہیں سی۔ اس بدبخت نے جدوں ایہہ دیکھیا کہ پوری دنیا مینوں ناقابل شکست من چکی ہے تے میرا استاد وی ناقابل شکست سی، تے اوہنے کہیا کیوں نہ میں استاد نوں چیلنج کر دیاں۔ اوہنے استاد نوں بے عزت کرن واسطے ایہہ اعلان کروا دتا تے اعلان ہو گیا۔ بادشاہ وی آ گیا اس دن، جس دن دنگل سی، تے مخلوق وی کافی زیادہ جمع سی، عوام بہت زیادہ مجمع آیا۔ جس ٹائم تے اوہ کشتی شروع ہوئی تے اوہنے کافی دا لائے تے اوہ ہر دا دا توڑ تے جیہڑا ہے اوہ جاندا سی شاگرد اوہدا۔ جس ٹائم استاد دا لاندا سی، شاگرد اگیوں دا توڑ دیندا سی۔ جس ٹائم اوہدی جسمانی، یعنی سکت جیہڑی سی جواب دین لگ پئی استاد دی، تے اوہنے اپنا اوہ آخری دا جیہڑا اوہنے اپنے شاگرد نوں نہیں سی دسیا ہویا، اوہ لایا۔ لا کے اوہنے اوہنوں سر توں اتے چکیا، چک کے چاروں شانے چا اوہنے تھلے سٹ دتا۔ اوہ شاگرد کشتی ہار گیا تے بڑی شرمساری دے نال اوہ بیٹھا کہندا، "استاد جی، تسی بڑی زیادتی کیتی، سارے دا دسے لیکن ایہہ اک دا نہیں دسیا۔" اس استاد نے کہیا کہ عزت ذلت جیہڑی ہے مالک دے ہتھ دے وچ ہے، لیکن سانوں اپنا سارا کجھ دوسریاں دے حوالے نہیں کر دینا چاہیدا۔ سانوں دوسریاں دی مرہون منت نہیں ہونا چاہیدا۔ میں جدوں اک دا رکھیا سی تے مینوں پتہ سی کہ اگر میرا ایہہ شاگرد کم ظرف نکلیا تے کل نوں خدا نخواستہ ایہہ مینوں بے عزت کرن واسطے کدی ایہنے چیلنج کر دتا تے میرے کول اپنے بچاؤ واسطے اک دا ہونا چاہیدا۔ تے سجنو تے بیلیو، ایہہ مثال ساڈی زندگی دے وچ وی بہت دفعہ سامنے آندی ہے۔ سانوں اپنے والدین، اپنے بزرگ، اپنے توں بڑے، اپنے استاد، ایہناں دے نال بہت دفعہ سامنا کرن دا موقع ملدا ہے۔ کئی دفعہ کلیاں، کئی دفعہ فیملی دے وچ تے کئی دفعہ باہر۔ تے ادب دا تقاضا ایہہ ہے، ادب دا تقاضا ایہہ ہے کہ تسی اگر کسے جگہ تے اوہناں نوں کسے گفتگو دے وچ کمزور پاندے ہو تے اوہناں دی عمر دا لحاظ کردیاں ہویاں، اوہناں دے درجے دا لحاظ کردیاں ہویاں خاموشی اختیار کرو۔ کدی وی مقابلے دے وچ نہ جاؤ یا تہاڈے ذہن دے وچ اوہناں دی تذلیل تہاڈا مقصد نہ ہووے، چاہے اوہ تہاڈا استاد ہے، چاہے اوہ تہاڈے والدین نیں، چاہے تہاڈے بزرگ نیں، چاہے اوہ کسے ہور دے بزرگ نیں، لیکن اگر اوہ عمر چ بڑے نیں تے بڑیاں نوں کدی وی اس طریقے نال چیلنج نہیں کریدا، کیونکہ خدا نخواستہ، خدا نخواستہ اگر تسی اپنا ایہہ مذموم ارادہ لے کے کسے دن چیلنج کر وی بیٹھے تے الٹا تہاڈی بے عزتی ہو گئی، تے فیر